لوگ جنہاں نو اساں عطا فرمائی کتاب یتلونہ حق تلاوتی، او تلاوت کرنے والے اس کتاب دی جس طرح اس دی تلاوت کرنے دا حق ہے۔ اولئک یؤمنون بہ، وہی لوگ نے جو اس کتاب تے ایمان رکھنے والے، وَمَن یکفر بہ، اور جو اس کتاب قرآن پاک دا انکار کر دن، فَأُولَئِکَ هُمُ الْخَاسِرُونَ، پس او لوگ ہی نقصان اٹھانے والے ہیں۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ستائش دے بعد آرام جاں، سکون ایمان، غمخار آسیاں، ممدوح قدسیاں، سرخیل نوریاں، رحمت عالمیاں، امام الانبیاء والمرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، حضور رحمت للعالمین، میرے اور تواڈے پیر و مرشد جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس، روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن، اللہ عز و جل رحمتاں، برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان۔ سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، اس بات دے اندر کوئی شک نہیں اور اس حقیقت دی کوئی دوسری رائے نہیں کہ حضور علیہ السلام الہ العالمین دا انعام، احسان، فضل اور کرم حضرت عیسیٰ بن مریم علیہ السلام دی بشارتاں دی نوید اور نبی خلیل الرحمن علیہ السلام دی دعاواں دا ثمر بن کے آئے ہیں۔ حضور علیہ السلام دی حیات طیبہ جو کائنات دے لوگاں دے واسطے بہترین اسوہ کامل ہے۔ اے ربیع الاول دا مہینہ جو ہن ساڈے تو الوداع ہو رہے ہے، ربیع دا مطلب بہار ہوندا ہے، حضور آئے بہار اندر بہار آئی۔ اس ماہ مبارک دے اندر ہر امتی اور ہر مومن مسلمان آمینہ دلال علیہ السلام جی دی سیرت طیبہ دا تذکرہ سننا اور سنانا اپنے ایمان دا حصہ سمجھدا ہے۔
اور بالخصوص میں تو کہا کرنا کہ جس دل دے وچ مصطفیٰ کریم علیہ السلام دا پیار نہیں وہ جنت دا حقدار نہیں۔ مختلف گوشے اور مختلف پہلو حضور علیہ السلام دے ربیع الاول دے ماہ مبارک دے وچ مقرر اپنی تقریر دے صورت دے وچ بیان کردے نے، خطیب اپنے خطبات دے وچ بیان کردہ، مصنف اپنی کتاباں دے وچ لکھدہ۔ ایک پہلو حضور علیہ السلام دی زندگی اور حیات طیبہ دا میں انشاءاللہ اج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے وچ عرض کرنے والا۔ آمینہ دے لال علیہ السلام دنیا دے وچ تشریف لے آئے نے نا، اے بجا ہے کہ خاتم النبیین رحمت للعالمین اپنی والدہ ماجدہ سیدہ آمینہ دے خواب دی تعبیر بن کے آئے، لیکن 3 ڈیوٹیاں اور ذمہ داریاں جو حضور علیہ السلام دی بعثت اور آمد مبارکہ دے تذکرہ دے متصل اللہ الرحمن نے بیان فرمائیاں۔ وہ آنے والے آخر الزمان نبی صلی اللہ علیہ وسلم ڈیوٹی کی ہوئے گی، قرآن دی تلاوت کرن گے، لوگاں نو کتاب اور حکمت دی تعلیم دین گے اور انہاں دے نفساں دا تزکیہ کرن گے۔ یہ 3 ذمہ داریاں ہیں، توجہ فرمانا۔ جناب ابراہیم علیہ السلام عالم ارواح دے وچ جڑا وعدہ انبیاء نے کیتا سی نا، او دی تکمیل فرما رہے ہیں۔ بیت اللہ شریف دی تعمیر والا عظیم عمل حضرت ابراہیم اور اسماعیل علیہ السلام جی دے ہتھوں اللہ دے حکم دے نال اپنی تکمیل نو پہنچ دے۔ ہن بیت اللہ دے قریب بابا ابراہیم کھڑے نے تے بیٹا اسماعیل کھڑے نے علیہ الصلوۃ۔ کئی ایک دعاواں کیتیاں، کئی ایک مناجات اور کئی ایک التجاواں کیتیاں، انہاں دے وچوں ایک دعا اور اس دعا دا ثمر اور اس دعا دی قبولیت دے بعد ذمہ داریاں۔ آواز آندی ہے، اللہ فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَجَعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رَبَّنَا
ربنا وابعث فیہم، اس دعا وال توجہ فرمایا جے، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ کئی ایک دعاواں نبی ابراہیم اور اسماعیل علیہ السلام فرما رہے نے، لیکن آ دعا جڑی ہے نا، سبھی کچھ مانگ لیا خدا سے تجھ کو مانگ کر، ارے اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد، انج سمجھو کہ رب دے کولوں او منگے ہے جڑا رب دے خزانے دے وچ بھی ایک کوئی نعمت ہے، اور او نعمت میرے مصطفیٰ والی نعمت ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ عرض کر دینے ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ تیرا گھر بیت اللہ تعمیر کر دیتا ہے، دعا کریا کرو پروانیوں، اللہ بار بار اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دیں۔ ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ اے دے بدلے دے اندر تیرا ابراہیم تے تیرا اسماعیل ایک دعا کر دینے، انہ دے وچ رسول پیج دے ہو، یتلو علیہم آیاتی کا، اللہ جیڑا تواڈا قرآن انہ کائنات دے لوگانو تلاوت کر کے سنا دے، وَيُعَلِّمُهُمُ الکتاب والحکمت، تے انہوں کتاب و حکمت دی تعلیم دے دے، وَيُزَكِّيهِمْ، تے اللہ تیرے نبی آکے تے انہوں دے نفسانو پاک فرما دے، انکا انت العزیز الحکیم۔ دعاواں ہو رہیاں نے، التجاواں ہو رہیاں نے، اور میرے تے تواڈے خالق و مالک اللہ الرحمن نے حضرت خلیل دیاں دعاواں نو قبول فرما لے ہے۔ اللہ فرماندے نے لقد من اللہ، اے ربیع الاول دا مہینہ، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، میں اللہ نے ان مومنہ تے احسان فرمایا، اذ بعث فیہم رسولا من انفسہم، جدوں میں انہاں دے وچ اپنا پیغمبر علیہ السلام مبعوث فرما دیتے، اور گل مولانا شیخ القرآن بڑی پیاری لکھی، آندے نے مکے چن چڑھیا جگ لو ہوئی، مکے چن چڑھیا جگ لو ہوئی، سونا کفر دی رات مٹان آیا، راہ بھلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت دکھانا آیا، غوطے کان بہرے ظلمات اندر ہاتھ پڑھ کے سونا بننے لانا آیا، مینو دیو مبارکاں آن لو
لوگو مینو دیو مبارکا، آن لوگو میرے ستے لکھ جگانا آیا، کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، اللہ نے مومنہ تے احسان فرمایا، اونج تے کئی نعمتاں نے، اوے کاؤ تے پیندیا تریل تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، آکی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دلال جیا رسول تیرے واسطے، اذ باس فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں ذمہ داریاں چو ایک ذمہ داری یتلو علیہم آیاتہ، میرے پیغمبر قرآن دی تلاوت کرن دے واسطے آئے، اور آج دے سارے خطبہ جمعہ دا عنوان تلاوت قرآن با زبان صاحب قرآن صلی اللہ، یار درود پاک پڑھو صلی اللہ۔ اج مثالاں دینے آں حضرت شیخو پوری رحمت اللہ علیہ دیاں، اج مثالاں دینے حضرت روپڑی صاحب رحمت اللہ علیہ دیاں، حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دیاں، شاہ عبد الغنی رحمہ اللہ دیاں۔ قرآن پڑھ دے سن سینے ٹھنڈ پہ جاندی سی، اور کدے سوچیا کرو جدوں پڑھیا رب دا قرآن جاریا ہوئے گا تے زبان مصطفیٰ تو ادا ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آمینہ دلال علیہ السلام دی سیرت طیبہ دا ایک پہلو، حضور قرآن پاک دی تلاوت فرمان دے سن۔ ربیع الاول سال دے بعد آندا ہے، یار جے ہر سال حضور علیہ السلام دی ایک بھی عادت مبارکہ نو نہ اپنائیے تے کیا فائدہ اس نعمت دا شکر ادا کرنا؟ مطلب ہے کہ اسی شکر ادا نہیں کرنا ہے۔ حالاں ترغیب کتنی تلاوت دی، نبی علیہ السلام آپ بھی تلاوت فرمان دے تے امت نو بھی حکم دیتا۔ مثال دے طور تے جامع ترمذی روایت دا نمبر 2910، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، مرشد پاک علیہ السلام فرماندے نے، من قرأ حرفا من کتاب اللہ، جیڑا اللہ دی قرآن کتاب دا ایک حرف پڑھ دے، اللہ ایک حرف تے بدلے 10 نیکیاں نصیب فرماندے نے۔ تے میں تے ہنے حدیث پاک دے وچ پڑھ کے آ رہے ہاں، آقا فرماندے نے، لا اقول الف لام میم حرف، میں اے نہیں کہندا کہ الف لام میم ایک حرف ہے، بلکہ الف حرف، لام بولو، میم، بابا محمد حسین اللہ تواڈی قبر تے کروڑا رحمتاں فرمائے، فرمایا کر دے ایک ایک حرف دادا نیکیاں نہیں مل دیاں ہندیاں نہیں دور جو سے آئیاں نہیں دل دیاں جنت دیاں حوراں تینوں ویکھ ویکھ کھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی آ چٹھی آسمانی احمد سرور نو آئی نی کھول کے کن سن لے میری یہ پینانی
آ پڑھ لے قرآن جے کچھ مرتبہ تو لینا نی اس جہان اتے بیٹھ نہیں رہنا نی پتہ نہیں موت اج کل سر اتے آئی آ چٹھی آسمانی احمد صلی اللہ ایک اور موقع تے مسند احمد روایت نمبر 8475 میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا اللہ دے قرآن دی ایک آیت سن دے اللہ نصیب فرما دے او قرآن سنیا بھی کرو اے بھی سونے مصطفیٰ دی سنت جے صلی اللہ حضور علیہ السلام باقاعدہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماندے نے عبداللہ چلو قرآن پڑھو عبداللہ کہنے لگے یا رسول اللہ میری جرت تو اڈے تے قرآن اتریا فرمایا میرا دل کر دے تسی قرآن پڑھو تے محمد سن دے جان گے صلی اللہ ایک موقع آیا جگاں دے پیر علیہ السلام حضرت ابئی نو فرماندے نے ابئی منو اللہ نے حکم دیتا ہے کہ ابئی بن کعب دے کولو سورہ لم یکن الذین کفروا سنو اللہ ابئی دیاں چیخاں نکل گئیاں سونے ہو اللہ نے میرا نام لیا ہے فرمایا ہاں ابئی اللہ تعالیٰ نے تیرا نام لے کے فرمایا ہے کہ میرے ابئی دے کولوں سونے ذرا سورۃ البینہ دی تلاوت سنو سبحان اللہ کدے یار شوق ہوئے کدے دل کرے جمعے تو علاوہ نمازہ تو علاوہ کہ تسی کہو خطیب صاحب امام صاحب قاری صاحب حافظ صاحب اسی بیٹھنے ہاں تے تسی قرآن دی تلاوت کرو ہن تے اللہ دا اتنا انعام اور احسان ہے اور خصوصاً تواڈے ایسے علاقے تے ہر گھر دے وچ اللہ نے الحمدللہ حافظ قرآن پیدا فرما دیتے مصطفیٰ دی سنت تے عمل کرنا ہوئے ہر گھر دے وچ کسے نہ کسے اینگل دے نال کسے نہ کسے دا تعلق حافظ قرآن دے نال موجود ہے اپنے بچیاں دے کولوں ویکھو نا ساڈا ننھا جہا حافظ ابراہیم بیٹھا ہے چھوٹا جہا بچہ ہے اپنے بچیاں نو بٹھا کے کیا کرو بیٹا تو قرآن پڑھ تے میں قرآن سننا مصطفیٰ دی سنت ہے صلی اللہ علیہ آقا فرمان جڑی مسند احمد دی روایت سنا رہے آسان حضور فرماندے نے جیڑا قرآن دی ایک آیت سن دے اللہ پاک انہوں دورا اجر تے نیکیاں نصیب فرما دیندے نے ومن تلا تے جڑا قرآن پڑھنا شروع کر دے کانت لہو نورن یوم القیامہ قرآن پڑھدا جائے گا قیامت نو اللہ پل سراتے ادا قرآن پڑھنا ادے واسطے روشنی تے نور بنا دیں گے لوگوں میرے پیغمبر علیہ السلام نے قرآن دی تلاوت دی ترغیب کدے انج دیتی ماں جی عائشہ رضی اللہ عنہ فرماندیاں نے صحیح مسلم روایت نمبر 244 آقا علیہ السلام فرماندے نے الماہر بالقرآن قرآن پڑھن والا قرآن تے مہارت رکھن والا ناظر نل حفظ نل تجوید نل ترتیل نل ترتیب نل حدر نل قرات نل قرآن پڑھن والا آقا فرماندے نے ما السفرات الکرام البررا قیامت دا دن ہوئے گا اللہ قرآن دے ماہر قاری نو اپنے فرشتیاں دے نال جگہ نصیب فرما دیں گے ہم دل دے وچ خیال تے آیا انہیں کہ لو جی جڑے قاری بن گئے حافظ بن گئے وہ تے بن گئے ساڈا کی قصور ہے لو تو اڈا بھی تذکرہ مصطفیٰ فرما گئے صلی اللہ آقا فرماندے نے
والذی یقرأ القرآن، او وڈیرا بابا جڑا قرآن پڑھدا ہے وَيَتَتَّعْتَعُ فِي تے اڑدا اٹکدا وَهُوَ عَلَيْهِ شَاقٌ، تے قرآن پڑھنا اس پنجابی بندے دے واسطے، اس پینڈو تے دیہاتی تے اس وڈیرے دے واسطے بڑی مشکل ہو جاندا ہے۔ آقا فرماندے نے لہو اجران، عام کاری نو قرآن پڑھن دا ہی کارا ثواب ملدا ہے، تے جڑے بیچارے قرآن پڑھ نہیں سکدے، جڑے قرآن نو سمجھ نہیں سکدے، کوشش کر کے پڑھ دے نے، اللہ اپنی رحمت دے نال انہاں نو دوہرا اجر عطا فرماندے نے۔ کوشش کریا کرو، اللہ نصیب فرما دے، کریا کرو کوشش۔ میں اکثر تانوں واقعہ سنایا کرنا ہے ساڈے بڑے قبرستان دا۔ ایتھے بابا نور ایک ہوندا سی گورکن، ہن فوت ہو گیا ہے۔ اور کہن لگا، کچھ لوگ میرے کو آئے، کہن لگے ایک اللہ لوک جیا چلا جیا غریباں دا مڑا فوت ہو گیا ہے، پیسے کوئی نہیں، تے تسی نہ فی سبیل اللہ او دی قبر تیار کر دیو۔ شیخ صاحب بابا نور کہندا میں قبر تیار کر دیتی۔ تیجے چوتھے دن نا اس نوجوان دی قبر تو میرا گزر ہویا، او دی قبر دی مٹی چوں او خوشبو آ رہی ہے جڑی اج تک میں دنیا دے وچ ویکھی ہوئی نہیں۔ اے ساڈے شہر ساڈے بڑے قبرستان دی بات ہے۔ میں پوچھدا پچھاندا اس نوجوان دے گھر والیاں تک پہنچ گیا۔ میں آکھیا تسی تے کہندے سو ساڈا او مڑا اللہ لو کے تے بڑے غریباں سی، کیڑا عمل سی او دا کہ او دی قبر دی مٹی چوں بھی جنت دی خوشبو آ رہی ہے۔ گھر والے کہن لگے او واقعی اللہ لوگ سی، پڑھیا لکھیا نہیں سی، روز سویرے نا ہاتھ منہ دھو کے تے انج کر کے قرآن کھول کے تے بہ جاندا تے انگلی پھیردا جاندا، جدو 16 لائناں پوریاں ہو جاندیاں نا تے آسمان وال منہ کر کے کہندا اللہ مینوں نہیں پتا ہے کی لکھے ہے، پر کلام تے تیرا تو جو فرمایا ہوئے گا سچی فرمایا ہوئے گا۔ اللہ اللہ حق اللہ، اس طرح قرآن دے نال جڑ جاؤ۔ آقا فرماندے نے جیڑا قرآن پڑھ دیتے انہوں دشواری پیش ہوندی ہے، اللہ دے واسطے دوراں اجر عطا فرما دیندے نے۔ ایک اور مقام میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے خیرکم خیر، میں ساری کائنات دے ابو الکلامہ دے کلام اپنے محمد دے کلام تو کول کماواں تے حق ادا نہ ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آقا فرماندے نے خیرکم خیرکم من تعلم القرآن وعلمہ۔ آ لوگو تو اڈے چوں جائیدادوں تے بینک بیلنس تے کوٹھیاں والا خیر تے نہیں، خیر تے اوئے جیڑا قرآن پڑھدا بھی ہے تے دوسریاں نو پڑھاندا بھی ہے۔ آپ بھی قرآن پڑھدا ہے، اپنے بچیاں نو قرآن دی تعلیم دلواندا ہے تے دوسریاں تک قرآن دی شمع نو روشن کردا ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرما رہے نے او خیر تے ہے۔ سبحان اللہ۔ ہن میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں تذکرات سونے نبی پاک دی تلاوت دا اج دے جمعے کرنا ہے کہ تلاوت قرآن با زبان صاحب قرآن صلی اللہ، ایک الگ تھلگ اپنی نوعیت دا اے عنوان اللہ دی توفیق دینا۔ سنن ابن ماجہ روایت دا نمبر 1337،
حضرت عبد الرحمان بن صائب رحمہ اللہ تابی نے کہنے لگے ساڈے کر سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالی پچھلی عمر نا حضرت سعد نبینا ہو گئے سن. مہمان آئے نے بیٹھے نے. عبد الرحمان بن صائب فرماندے نے میں آ کے عرض کی تھی السلام علیکم ورحمت اللہ. میرے پیغمبر علیہ السلام دے صحابی فرماندے اور اے صحابی نہیں سن سعد بن ابی وقاص رشتے دے وچ رسول اللہ دے ماموں بھی لگ دے سن. میاں صاحب ماموں لگ دے سن. تے میرے پیغمبر نا اکثر فرمایا کر دے میرے ماموں ورگا کسے دا ماموں ہے؟ سبحان اللہ. اے اوہن سعد بن ابی وقاص رضی اللہ تعالی. وعلیکم السلام ورحمت اللہ. بھائی کون ہو تسی؟ حضرت عبد الرحمان بن صائب فرماندے نے میں عرض کی تھی میں عبد الرحمان ہاں. تے سعد فرمان لگے اچھا اچھا تو تے پنیواں لگنا ہے ساڈا رشتے دے وچ. تے مینوں پتہ لگا تو قرآن بڑا سونا پڑھنا. کسے دے گھر گئے تے پہلی گل صحابی رسول کی فرمائی تو قرآن. اسی کسے دے گھر جائیے تے جاندے ہیں کی پوچھنے ہاں سی ٹائپ چارجر ہے جے ہیں موٹی پن والا چارجر ہے جے بریک پن والا چارجر ہے جے. تے صحابی کسے دے گھر جا کے کی پوچھ دینے تو قرآن. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ توجہ دے نال بات نوٹ کرنے والی اس موقع تے آمینہ دے لال علیہ السلام دی تلاوت دے آداب دا تذکرہ فرماندے نے. حضرت سعد فرماندے نے پتیجے پانجے آ سنے ہیں تو قرآن بڑا سونا پڑھنا ہے. تے میں تے جگوں دے پیر علیہ السلام دے کولوں سنے ہیں آقا فرمایا کر دے سن قرآن نو غم تے غالب دی کیفیت دے وچ پڑھیا کرو. قرآن پڑھ دے جایا کرو تے اکھاں دے وچوں آنسواں دیاں لڑیاں چلان دے جایا کرو. قرآن پڑھ دے جایا کرو تے رون دے جایا کرو. اور حدیث پاک دے وچ لکھے ہیں آقا فرماندے نے قرآن پڑھ دے اگر رونا نہیں آؤندا تے رون والی شکل ہی بنا لیا کرو. تے قرآن نو بڑی خوشحالی دے نال قرآن نو بڑی خوشحالی دے نال پڑھیا کرو. جیڑا قرآن نو سونے طریقے دے نال نہیں پڑھدا او محمد دی امت دے وچوں ہی نہیں. صلی اللہ. سوشل میڈیا چلانا ہوندا ہے اینڈرائیڈ موبائل اپریٹ کرنا ہوندا ہے نہیں ہوندا تے قرآن دی مہارت نہیں ہوندی. یار عمر دے کسے بھی حصے دے وچوں سکھو قرآن سونی آواز دے نال قرآن دی تلاوت کرے آ کرو سونی آواز دے نال. جگاں دے پیر علیہ السلام مکہ پاک دے اندر اپنے گھر رات دے وقت جدو قرآن پاک دی تلاوت کر دے تے کافر اپنے گھراں دے وچ بیٹھے سن کے تے بےتاب تے لاچار ہو جاندے. اللہ اللہ اللہ. میرے پیغمبر علیہ السلام دا اے فرمان حضرت سعد بن ابی وقاص نے سنایا اے لوگو قرآن نو غم دی حالت دے وچ بھی پڑھیا کرو. قرآن پڑھو گے اللہ تواڈے تے اپنیاں رحمتاں نازل فرما دیں گے. اور تلاوت قرآن باز زبان صاحب قرآن صلی اللہ میرے پیغمبر علیہ السلام مکہ پاک دے لوگاں نو دعوت دے دے کے ایک دن خیال آیا میں کیوں نہ طیف دے علاقے دے وچ جا کے اللہ دا قرآن سناواں. میرا خیال ہے کہ مکہ سٹی تو کم از کم 100-125 کلومیٹر دے ڈسٹینس تے طیف دی بستی ہے. بڑا اچھا علاقہ ہے جی میں تہاڈا مری شری ہے. حضور علیہ السلام پیدل چلے اوتھے پہنچے انہاں لوگاں نو اللہ دی توحید دا اعلان سنایا.
ایک تے ہوندا ہے کہ بندہ کسی دی گل سن کے تے ریجیکٹ کر دے، بھائی میں نہیں مانتا، میری سمجھ دے وچ نہیں آوندی۔ اے طیف والے اتنے ظالم، انہاں میرے پیغمبر دا انکار بھی کیتا تے جگاں دے پیر علیہ السلام تے پتھر بھی برسائے۔ اور گل مولانا بڑی پیاری لکھی، اور نقشہ، او طیف دا باغ، او جگہ، او حضور علیہ السلام دا خون مبارک جتھے گرے ہے، اج بھی اوتھے او چیزاں موجود نے۔ آندے نے بچے بڈھے تے عورتاں نالے، اور سارے ظلم کمان دے، پاک محمد سرور یتے پتھر پہ برسان دے، زخمی ہویا بدن نبی دا وگدا جویں پرنالا، حالت ویکھ فرشتے رو پے تے کمب گیا عرش تعالی۔ ایک فرشتے آکھیا حضرت جے دیو اجازت مینوں کرم فناؤ میں اینا تائی، اور جنہ ستایا تینوں تا ہاتھ چک نبی اللہ دے، اینی رحمت للعالمین صلی اللہ، تا ہاتھ چک نبی اللہ دے، کر دے عرض دعائی، اے طائف وچ وسن والے ہو، تانوں خوش رکھے اللہ سائی، او پتھر مارن والے یارا جے تو نیڑے آویں، قسم خدا دی میں سینے لاواں تو سیدھا جنت جاویں۔ اتنے پتھر جگاں دے پیر علیہ السلام طیف دی بستی چوں نکلے تے قریب ایک باغ دے وچ چلے جاندے نے۔ حضور علیہ السلام اتھے بیٹھے، غلام زخمہ تے پٹیاں کر رہے ہیں تے میرے مصطفیٰ قرآن دی تلاوت فرماندے نے صلی اللہ۔ اج کی سماعت فرما رہے ہو، تلاوت قرآن با زبان نے صاحب قرآن صلی اللہ علیہ۔ حضور علیہ السلام نے قرآن پڑھنا شروع کر دیا۔ ایک گل یاد رکھے آجے، تسی اپنی نیت دے وچ اخلاص رکھو، وقتی طور تے فیڈ بیک اچھا نہ بھی ملے لیکن اللہ تہاڈا اجر کدے ضائع نہیں جے کر دے۔ حضور علیہ السلام قرآن پڑھ دیں، انسانہ نے تے نہیں منیا، ادھروں ایک جنہ دی جماعت اڑ دی جا رہی ہے، محبوب پاک علیہ السلام قرآن دیاں تلاوتاں کر دے جا رہے ہیں، ادھروں ایک جنہ دی جماعت اڑ دی جا رہی ہے۔ جدوں انہاں دے کناں دے وچ حضور علیہ السلام دی تلاوت دی آواز آئی نا، کہنے لگے یار ٹھہرو، ایسا کلام آج تک سننے دے واسطے ملے ہی کوئی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو نا انہاں جنہ نے قرآن سنیا، بولو کنہ نے، بولو کنہ نے، جنات نے قرآن سنیا تے حضور دی تلاوت پاک دا اثر پتہ کی ہویا؟ جنات قرآن سن دے نے تے سن کے کہن لگے یار اے وعدہ کر لو اج دے بعد اسی شرک کرنا، اور بولو کرنا۔ اللہ فرمان دے نے
بسم اللہ الرحمن الرحیم قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا۔ کہنے لگے اساں ایک ایسا کلام سنے، اساں ایک ایسی تلاوت سنی ہے بڑی عجیب ہے، یہدی الی الرشد، او تلاوت سنن دی دیر اللہ ہدایت دی طرف رہنمائی فرما دیندے نے۔ سانو بڑے گزر گیا قرآن سنان دے آویں تو سن دے آویں اثر کوئی نہیں۔ حضور دی تلاوت سنی، کہن لگے اسی اس بات دا عزم کرنے وَلَن نُشْرِكْ بِرَبِّنَا أَحَدًا، اج دے بعد اسی اللہ پاک دے نال شرک کرنا، اے جے تلاوت مصطفیٰ دا اثر صلی اللہ۔ میں بخاری شریف دے وچ پڑھ رہا سا، صحیح بخاری دی روایت دا نمبر 4854، جبیر بن مطعم فرماندے نے میں ایک دن مغرب دی نماز دے وچ رسول اللہ دی قرات سنی صلی اللہ۔ حضور علیہ السلام قرآن پڑھ رہے سن، مغرب دی نماز پڑھا رہے سن، تے میرے آقا فرما رہے سن بسم اللہ الرحمن الرحیم والطور وکتاب مستور فی رق منشور والبیت المعمور والسقف المرفوع۔ پڑھ دے نا میرے پیغمبر جدوں ان آیات تے پہنچے، ام خلقوا من غیر شیء ام هم الخالقون ام خلقوا السماوات والارض بل لا يوقنون ام عندهم خزائن ربك ام هم المسيطرون۔ جبیر بن موتم فرما رہے نے میں جگاں دے پیر علیہ السلام تو جدو سورہ تور دیاں اے آیات سنیاں انج لگدا سی حضور پڑھ دے جا رہے نے تے میری روح بدن دے نالوں جدا ہوندی جا رہی ہے۔ انج لگدا سی میں ہن اے تلاوت سنی تے جگاں دے پیر علیہ السلام دی تلاوت سن دے کتے میں مری جاواں گا تے میری روح پرواز ہو جائے گی۔ تلاوت قرآن با زبان صاحب قرآن صلی اللہ۔ سنن ابن ماجہ روایت دا نمبر 1350، سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالی فرماندے نے نبی پاک جدو تلاوت فرماندے سن نا تے کدی کدی انج ہوندا کہ ایک آیت دے اتے مصطفیٰ ساری رات ہی گزار دیندے۔ ایک رات میں ایسی دیکھی حضور علیہ السلام قیام دے وچ کھڑے ہوئے تے آقا علیہ السلام پڑھ رہے نے ان تعذبہم فإنہم عبادک، اللہ اگر انہوں عذاب دے دے ہے تے تیرے ہی بندے نے۔
چنگیاں مندیاں ہے تے سونیاں تیرے ہی ان تعذبہم فَإِنَّهُمْ عِبَادُكَ وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اس ایک آیت دے اتے مصطفیٰ ساری رات رو رو کے گزار دی۔ ربیع الاول سیرت سکھاندا ہے نا، تے جتھے سیرت طیبہ دے اتنے پہلو دیکھنے نے، اوتھے حضور علیہ السلام دی سیرت طیبہ دا اے بھی پیغام، اور لوگوں راتاں نو اٹھ اٹھ کے تے رو رو کے تلاوت قرآن کرے آ کرو۔ اللہ توفیق نصیب فرما۔ اتنا لمبا قیام مصنف عبد الرزاق حدیث پاک دی کتاب ہے، او دی 4843 نمبر تے جڑی صاحب کتاب روایت لے کے آئے نے، او ایک سوال دا جواب ہے۔ سوال کرنے والے صحابہ نے، جواب دین والے سونے مصطفیٰ نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پوچھا گیا، میرے محبوب ساریاں تو افضل صدقہ کیڑا ہے؟ توجہ، صدقہ کیڑا افضل ہے؟ آمینہ دلال علیہ السلام فرماندے نے، ہاتھ ٹیٹ ہوئے، گنجائش نہ ہوئے تے بڑی مشکل دے نال پاویں تھوڑے جے پیسے اللہ دی راہ دے وچ جڑا صدقہ کردا ہے، اللہ نو یہ صدقہ بڑا ہی پسند جے۔ دوسرا سوال، میرے محبوب کریم جی افضل صدقے دا تے پتہ لگ گیا، تے افضل نماز کیڑی ہے؟ آقا فرماندے نے، جیڑی نماز دے وچ قیام لمبا ہووے، جیڑی نماز دے وچ، میں 2-3 روایتاں نے، وقت تھوڑا میرے کول، میں اختصار دے نال اشارتاً عرض کراں، میں مصطفیٰ کریم علیہ السلام دے ایسے نفل بھی جاننا کہ جدے وچ ایک رکعت دے وچ مصطفیٰ 5.25 سپارے پڑھ لیندے سن۔ ساڑھے تے حافظ صاحب، قاری صاحب تھوڑی جی قرات لمبی ہو جانا تے پیچھے کھلوتے، قاری صاحب تو پتہ نہیں سارا دن یہی کام ہے، سانو نماز ہی پڑھنیاں نے۔ مصطفیٰ ایک رکعت دے وچ 5.25 سپارے پڑھ دیندے سن صلی اللہ علیہ وسلم۔ سوال ہویا، محبوب جی افضل نماز کیڑی ہے؟ آقا فرماندے نے، جدا قیام لمبا ہووے، جدا لذتی رات، بھائی صدیق صاحب، لذتی رات کھلونے دی، ہاتھ بن کے کئی دی ہونے دی، سونے رب دے اگے رونے دی، اودا رو رو عرش ہلا دے تو، سائیں وحدت ناد سنا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو۔ میرے پیغمبر علیہ السلام کتنا لمبا قیام فرماندے، حدیث پاک دے وچ آندا ہے، جگاں دے پیر علیہ السلام دے قدمین شریفین متورم ہو جاندے، پیر مبارک سج جاندے، تے جگاں دے پیر علیہ السلام دے قدماں دے وچ سوزش آ جاندی، تے اللہ فرماندے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد
زد علیہ او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ کٹن راتا مسلے تے، اللہ نصیب فرما دینا، کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون، خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے، لکھن دشمن بھی تعریفاں صداقت اے ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہوون امامت۔ اللہ اللہ اللہ، آگے چلیے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن پاک دی تلاوت فرماندے، کیویں؟ سوال ہویا سیدہ ام المومنین ام سلمہ رضی اللہ عنہا دے کو، حضور تلاوت کیویں فرمان دے سن؟ یار ایک ذوق شوق جدے نال پیار ہوئے نا، بندہ بہانے بہانے نال دا نام لیندا ہے۔ تے مصطفیٰ تو بڑھ کے کائنات دے وچ کوئی ہستی ہے ہی نہیں جدے نال پیار کیتا جائے۔ پوچھیا کرو محبوب پاک بیٹھ دے کیویں، لیٹ دے کیویں، کنگھی کیویں فرمان دے، کھانا کیویں تناول فرمان دے، مصطفیٰ کریم علیہ السلام دا پسینہ کیسا سی تے نبی پاک دا مدینہ کیسا؟ پوچھیا کرو یار، تذکرہ کریا کرو، حضور دے تذکرے کرو، دل جگمگا جن۔ پوچھن والا پوچھ دے جگاں دے پیر علیہ السلام قرآن پاک دی تلاوت کیویں فرمان دے؟ تے ماں جی فرمان دیاں نے وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِیلًا، اللہ دے نبی علیہ السلام ترتیل دے نال قرآن پڑھیا کر دے، ٹھہر ٹھہر کے۔ بڑے آمینہ دلال علیہ السلام پرسکون لہجے دے نال قرآن پڑھیا کر دے۔ پھر او دی مثال دیتی، آپ فرماندے نے کان النبی صلی اللہ علیہ وسلم یقطع قراتہ، حضور علیہ السلام پتہ کیویں قرات فرماندے؟ الحمدللہ رب العالمین ثم یکفی، حضور وقف کر دے، پھر مصطفیٰ فرماندے الرحمن، بولو تواڈے اللہ جی دا نام آیا الرحمن، ثم یکفی، حضور پھر وقف فرمان دے مالک یوم الدین، پھر حضور وقف فرمان دے۔ اور آپ نے سمجھایا پتہ کیویں؟ ایک حدیث پاک دے وچ نبی پاک علیہ السلام فرمان لگے قیامت دا دن ہوئے گا، قاری تے حافظ آئے گا تے اللہ فرمان گے اقرا ورتقِ، قرآن پڑھدا جا تے جنت دیاں پوڑیاں چڑھدا جا، ورتل کما کنت ترتل فی الدنیا، جویں سکون دے نال قرآن پاک، بچیاں دی ٹریننگ اس طرح کرو۔ بھائی سبحان صاحب تہاڈا ادارہ ماشاءاللہ حافظاں دا، اس طرح بچیاں دی ٹریننگ کرو۔ ساڈے حافظ یعلمون تعلمون دی سمجھ آؤندی ہے، ہور نہیں پتہ لگدا 20 12 11 تراویاں کتھے گزار چھڑیاں نے تے 30 دن کتھے گزار چھڑے نے۔ کیا جائے گا؟ ورتل کما کنت ترتل فی الدنیا، جویں دنیا چ ٹھہر ٹھہر کے تلاوت کرنا سیں، ایویں سکون نال جنت دیاں پوڑیاں چڑھدا جا، جتھے والناس تے جا کے تیرا قرآن مکمل ہو جائے گا، جنت دے وچ حافظ قرآن نو اوتھے کوٹھی الاٹ کر دیتی جائے گی۔ اگے چلیے، حضور تلاوت کیویں فرماندے؟ آخری باتاں ہن توجہ والیاں نے۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا زین القرآن بی اصواتکم،
قرآن پاک نو اپنی سونی سونی آواز دے نال زینت دیو۔ میں پہلے ایک حدیث بیان کیتی ہے، حضور فرماندے نے جڑا سونی آواز نال قرآن نہیں نہ پڑھدا وہ میرے وچوں ہی نہیں ہے۔ ایفرٹ کرو، کوشش کرو، ٹرائی کرو بار بار، اللہ ثواب دیں گے۔ قرآن پاک تے محنت کیجیے۔ میں اکثر جمعے تو بعد ساڈے قاری القرآن حافظ عثمان اندلسی صاحب اتھے اگر کدھرے موجود ہون گے، میں تے کوئی شرم محسوس نہیں کردا، میں پوچھنا قاری صاحب جتھے میری اصلاح دی ضرورت ہے مینوں بھی دسو کہ میں مزید کیویں نکھار کے اللہ دا قرآن پڑھا۔ کوشش جاری رکھو۔ آقا فرماندے نے زین القرآن بی اصواتکم، الگ سونی سونی آواز دے نال قرآن پڑھیا کرو، تے اس کائنات دے وچ ساریاں تو سونی آواز والا کون؟ بولو محمد الرسول اللہ۔ دلیل کی ہے حضرت براء بن عازب رضی اللہ تعالی فرماندے نے میں ایک دن حضور دے پیچھے عشاء دی نماز پڑھی۔ یار او کنے مقدراں والے نے جڑے سرکار دے پیچھے نمازاں پڑھ دے رہے، میرے مصطفیٰ سمی اللہ لمن حمیدہ کہندے اور جڑے پیچھے کھڑے ہو کے ربنا لک الحمد پڑھ دے رہے نے۔ اج مدینہ پاک دی مسجد نبوی شریف اللہ تانوں ساریاں نوں لے جائے۔ شیخ حذیفی اتھے امامت کرواندے نے، روح راضی ہو جاندہ ہے، فجر دی نماز پڑھو انج لگدا ہے قرآن اج ہی اتردا پیا۔ تے او کیسا منظر ہوئے گا کہ جدوں شہر مدینہ ہوئے گا، مسجد نبوی ہوئے گی تے امام محمد ہون گے صلی اللہ۔ حضرت براء بن عازب فرماندے نے آمینہ دلال علیہ السلام عشاء دی نماز پڑھا رہے سن، الحمد شریف پڑھنے دے بعد آقا فرما رہے سن بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناه اسفل سافلین الا الذین آمنوا وعملوا الصالحات فلهم اجر غیر ممنون فما یکذبک بعد بالدین الیس اللہ بأحکم الحاکمین۔ اللہ او موقع تے نہیں ملے، اللہ کتے خواب دے وچ مصطفیٰ دی زیارت انج کروا دے ہو کہ حضور قرآن پڑھ دے ہون تے گنہگار کن سن دے ہون۔ آمین کہہ دے ہو۔ براء بن عازب فرماندے نے میں عشاء دی نماز دے وچ حضور دی قرات سنی، اللہ دی عزت دی قسم میں کائنات دے وچ دو سونی تلاوت کتے سنی ہوئی کوئی نہیں۔ ایک حدیث پاک چاہندہ ہے اللہ پاک کسے دی گل ایڈی توجہ نال نہیں سن دے جڈی توجہ دے نال مصطفیٰ دی تلاوت سن دے۔ ایک روایت دے وچ چاہندہ ہے حضرت عائشہ نا کتے تشریف لے کے گئیاں سن، واپس آئیاں، نبی علیہ السلام فرمان لگے عائشہ خیریت سی لیٹ ہو گئے ہو؟ عرض کرن لگیاں حضور آ رہی سا تے ایتھوں کر کے نا محلے دے وچوں کسے دے گھر چوں قرآن پڑھن دی آواز آ رہی سی تے اللہ دے نبی بڑا سونا قرآن پڑھ رہا سی کوئی بندہ۔ آمینہ دلال علیہ السلام اٹھ کے سیدہ دا ہاتھ مبارک پکڑ لیندے نے، فرمان لگے عائشہ مینوں بھی دس کیڑی گلی چ قرآن دی تلاوت ہو رہی سی؟ سبحان اللہ۔
گئے تے پتہ لگا ابو حذیفہ دے غلام سالم قرآن پڑھ رہے سن۔ میرے پیغمبر علیہ السلام میں کئی کڑیاں کئی لمحات تک گلی دے وچ کھڑے ہو کے نالے سالم دا قرآن سن دے نے، نال فرمان دے نے اللہ اللہ میرے اللہ تیرا شکر ہے میری امت دے وچ ایڈے سونے قرآن پڑھن والے موجود نے، قرآن میرے پیغمبر پڑھیا کر دے کیوں؟ اللہ فرمان دے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔